جدے بھر برات نبی دی گئی جنڈی اللہ شان سبھی کے جدے گھر برات نبی دی گئی جنڈی اللہ شان سبھی کے نلین حضور نے چم چم کے وینا سجیا آن سبھی کے سمجھ آئی ہاتھ چاہے کہ سبحان اللہ بول جن کے گھر پر آئے تو پی دی گئی جدی اللہ شان صدیق نلائن حضور نے چم چم کے میرے سجیا آن صدیق کئی نوری نال براتی بنے کل مہمان صدیق اتھے سچ میں نور تچیم ہوں گا اور نوار دن پاک اللہ ہویا نال نبی دے عشق جنانو صدیق عمر عثمان ہو گئے ہویا نال نبی دے عشق جنانو صدیق عمر عثمان ہو گئے بن میر نبی دا پاک علی ولیاں دے سلطان ہو گئے بن رنگ بلال دا کالا ہویا پیار دا علی مرزوب درود آنے کہ کتنی کہ سلمان ہو گئے جنہ پنیا ہے خیر شیالا جنہ پنیا ہے خیر شیالا تو او مگتے ایسا سوال ہو گئے جنہ پنیا ہے خیر شیالا تو او مگتے ایسا کئی چچڑا دے لجپال اور کئی بن گئے کتب مرولی آنڈے کئی چولا تو اپتال ہو گئے وہ تھی مثلا تیل مر گھوڑ گیا یہ تیرا دے پیر کیا شمس و دین دا سگوہ دیسے آئے رہ رکھتا نو ہر جا کے گواہی دے سکتے رنگ شمس و دین دا سکمہ دکھیا ہے سکھ پیر ضیاء سلطان ہے رنگ شمس و دین دا سکمہ دکھیا ہے سکھ پیر ضیاء سلطان ہے چولی تان کے جھکیا ہے جگ سارا میرے پیر سیال دے بان ہے اور منظور زمانے سنیا ہاں کمر دے ہک فرمان اچ بے مثل حمید دے لگ رہے دا اوچ جمچی دور جہان اے باندا بے شک پے ہو میں گچ لا لج پال چھڑے میں اس جا تے کالی رات نہیں ہوندی جتھے مہر دے باپ چھڑے دے اتھے چور مزدور کے آ جاویں ایک کر ابدال چھڑے میں تے ماشا سائیو کچھ دے نہیں یہ ڈیوے پاک کمال مل گیا استانہ شمس بے مثال مل گیا مرکز کریمی کمال مل گیا استانہ شمس بے مثال مل گیا سلیمان کا صدقہ مانگ لے منظور تیری قسمت سے تجھے لجپال مل گیا ذکر خواجہ سے تمہید کرتے ہیں ہو جائے زیارت تو عید کرتے ہیں ذکر خواجہ سے تمہید کرتے ہیں ہو جائے زیارت تو عید کرتے ہیں بھول گئے ہیں وظیفے سب منظور اب تو حمید یا حمید کرتے ہیں کہ بندہ مہنگے اے بھی آدھا جی تر لجپال نہ ہوں دا کہ بندہ مہنگے اے بھی آدھا جی تر لجپال نہ ہوں دا کہیں لونا ہوا گل کو چینوں سونا صرف کمال نہ ہوں دا ہر موڑ تے مشکل بندی رہا سائیں بوٹیاں نال نہ ہوں دا منظور دے رول دے جہ جاتے بو اپیر دیال نہ ہوں دا ہت چھن نہیں پوری
رمی چودھری نے ہند سندھ نہیں پوری دھرتی تے اے راج حمید و دی نے اس دور دے کل علماء دا سرتاج حمید و دی نے نہیں لوڑ اسانو فکراں دی ہتھ لاد حمید و دی نے ہتھ لاد حمید و دی نے منظور خدا دے ملنے دی منہاج حمید و دی نے منظور خدا دے ملنے دا منہاج حمید و دی نے اسی سگ ہاں فقط سیالا نے ست اور کسے دا بھان نہ پچھ اسی سگ ہاں فقط سیالا نے ست اور کسے دا بھان نہ پچھ ساڈے گل وچ توق حمیدی ہے ساڈی جان پجان سنان نہ پچھ او ایک منظور اسا ویکھیا ہے او ایک منظور اسا ویکھیا ہے کوئی اور استان جی شان نہ پچھ ہے جب دے نام سیالا دا ہے جب دے نام سیالا دا باقی کوئی بھی ورد زبان نہ پچھ میری گل رضا خیر ہے کہ وسے پیر سیالا بھان تیرا وسے پیر سیالا بھان تیرا تیرے در درگاہ دی خیر ہوئے وسے پیر سیالا بھان تیرا تیرے در درگاہ دی خیر ہوئے یہ خون عباس وفانا آلا لجپال وفا دی خیر ہوئے جیڑا ہنو رکھے نظرہ وچ جیڑا ہنو رکھے نظرہ وچ اس خاص نگاہ دی خیر ہوئے منظور تو آئین ہر ویلے سول پیر زیادی خیر ہوئے کہ ہویا اج نہیں آیا میں نو ول سدا واندا میرے سائنوں جو آندا ہے وکھرا چاچا عطا واندا